نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمان ہے، دیا قلبی سامنے بیٹھا ہویا ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سچا غلام ہے، سچی توبہ کر کے کلمہ پڑھ لے آئے۔ تھوڑی جا والیوم کھول دیا۔ میرے کریم نبی علیہ السلام ویکھ رہے دیا قلبی رو رہے آئے۔ ہر بندہ توجہ نال اس واقعے نو سننا ہے میرے ویر۔ حاجی مسعود صاحب دی فرمائش سی، مدینے مکے رہ کے نہ مینوں ٹیلی فون کیتا، ہن بھی میرے کانے چ ہی گل کیتی کہ دیا قلبی نہ واقعہ ضرور سنانا ہے۔ آؤ سنو میرے ویرو، میرے کریم نبی دا غلام سامنے بیٹھا ہویا ہے، زارو قطار روئی جاندا ہے، آنسواں دیاں لڑیاں بن کے داڑھی مبارک جو تھلے آنسو گر رہے ہیں۔ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا دیا رو کیوں رہا ہے، وجہ کی ہے؟ عرض کیتی سونے آج وچھڑی تھی یاد آ گئی ہے، آج مینوں میری وچھڑی بیٹی یاد آ گئی ہے۔ فرمایا دیا کی بنے؟ عرض کیتی سونے تسی تشریف لے آئے ہو، دھیاں دی قدر تے عزت دسیے، ماواں دی قدر دسیے، آج میں دیا قلبی نو اپنی وچھڑی تھی یاد آ گئی، مینوں بیٹی نال زیادتی کی تھی یاد آ گئی۔ میرے ویرو میرے کریم نبی نے پوچھیا دیا کیڑی زیادتی ہو گئی؟ دیا قلبی رو کے آندے نے سونے جاہلیت دا دور سی، بڑا ڈاڈا جاہلیت دا دور سی، لوگ مینوں اپنی بچیاں نو زندہ دفن کرن واسطے نال لے جاندے سن، میں بڑا سخت دل دا ساں۔ کملی والے لوکاں نے مینوں آکھیا تیری بھی بیٹی گھر ہے، لوکاں دیاں دھیاں تے بڑیاں دفن کرنا پیا، اپنی بیٹی نو بھی زندہ درگور کر۔ آندا سونیا میں گھر چلا گیا، میں گدیلا لے لیا، کسی لے لئی۔ کملی والے میں اپنی بیٹی نو آکھیا ماں بیوی نو کیا انو تیار کر سا کسے دوست دے گھر دعوت کھان جانا ہے۔ آندا سونیا میری بچی تیار ہو گئی، کپڑے اچھے سونے پا لے، میں رسی بھی لے لئی، میں کسی بھی لے لئی، گدیلا بھی لے لیا۔ کملی والے میں ٹویا کٹن لگ پیا، میری تھی پسینہ آئے تے میرا پسینہ صاف کر رہی ہے۔ کملی والے میں تھک جانا، میری بیٹی میرے بازو دبا رہی ہے۔ سونیا میں ٹویا کٹدا گیا، میری بیٹی آندی ہے بابا مٹی میں کٹدی رہنی ہاں، اس نکی جی تھی نو کی پتا ہے میرے نال کی ہون والا ہے؟ تھی روندیاں نہیں ہسدیاں مسکرا کے بابے دے نال تامن کر رہی ہے۔ آندا کملی والیا دیا قلبی رو کے آندا سونیا جدوں ٹویا گہرا کھٹیا گیا، میں تینوں آکیا بیٹی اندر آ، ٹوئے چ میں چک کے ٹوئے دے اندر کھڑے کر دیتا۔ سونیا میں مٹی پان لگ پیا، میں مٹی پا رہا ہوں، میری بیٹی میرا پسینہ صاف کر رہی ہے، جدوں تک وہ دے ہاتھ باہر رہنے میرا پسینہ صاف کر رہی ہے، نالے مسکرا کے آندی ہے بابا کی کر رہے ہو؟ مسکرا کے دی پوچھ رہی ہے۔ آندا یا رسول اللہ کملی والے میں بیٹی نو دفن کردہ چلا گیا، دفن کردہ چلا گیا، جدو دی گردن تک مٹی آ گئی، میری بیٹی دا سانس بند ہونا شروع ہو گیا۔ میری بیٹی کہندی ہے بابلا میرے تے مٹی نہ پا، میری ماں انتظار کر دی ہوئے گی، بابلا میرا قصور دس دے، میں مجرم کیڑی گل دیاں۔ میرے کریم نبی دے غلاموں دیا قلبی میرے کریم نبی نو واقعہ سنا رہے نے۔ او بیٹی کہہ رہی ہے بابا مینوں نہ مار، میں تیرے سامنے نہیں آواں گی، مینوں زندہ نو دفن نہ کر، بابا میں تینوں روٹی بنا کے دیواں گی، تیرے سامنے نہیں آواں گی، بابا میں تیرے گھر وچ جھاڑو دیندی رہواں گی، تیرے سامنے نہیں آواں گی۔ آندے نے یا رسول اللہ میرے دل تے پتھر رکھیا ہویا سی، میں مٹی پاندیاں جدوں سر تے مٹی پا دیتی ہے، میری بیٹی دی آخری لفظ سن بابا میں تیرے پیر پھڑ لواں گی، میں تیرے سامنے نہیں آواں گی، بابا مینوں معاف کر دے، اللہ دا واسطہ جے تیاں نال نفرت نہ کریا کرو، بیٹیاں دو ہو جان تین ہو جان، اور میرا ویر خامد بھی کہندا میں تینوں طلاق دے دینی ہے، تیرے گھر بیٹیاں ہی پیدا ہو رہی ہیں، ساس بھی کہہ رہی ہے بیوی نو چھوڑ دے، پیکے بھیج دے، نو بیٹیاں ہی ہو رہی ہیں۔ حضرت موسیٰ علیہ السلام نے پوچھیا
یا ربا جدے تے راضی ہوئے او تے وجہ کی ہے کہ میں پتہ چلے گا کہ کسے انسان ہوتے تو راضی ہے. میرے کریم نبی فرمایا جدے تے میں راضی ہوا انہوں میں اپنی رحمت عطا کر دینا. یا اللہ کیڑی رحمت ہے؟ فرمایا انہوں میں تھی عطا کر دینا ہوا. تو یا قلبی جدوں آندے نے میں مٹی پاندیاں میں سونیا دل تے پتھر رکھ لیا میری تھی دیاں چیخاں آج بھی میرے کان چلیں. یا رسول اللہ میں بیٹی نو دفن کر آیا ہوا. جدوں مٹی پا کے میں دفن کر کے پچھاں ہٹیا ہوا مٹو چی آواز آ رہی ہے بابلا میرے نالے جنا کر میری ماں انتظار کر دی ہوئے گی. بابلا میں تیرے سامنے نہیں آواں گی مینوں گھر لے چل. تو یا قلبی میرے نبی دے قدم پڑے ہوئے لے عرض کردہ سونیا میرا اللہ مینوں معاف کرے گا کہ نہیں. میرے کریم نبی نے دوویں ہاتھ دیا قلبی دے سر تے رکھ دیتے نے. فرمایا دیا دور جلیت خطا کر لیا میں محمد بھی رب کے دعا کروں گا اللہ تینوں معاف فرما دے گا. اللہ تیرا بیڑا پار کر دیتا ہے. میرے ویرو میرے ویرہ نے فرمائش کی تھی دیا قلبی دا واقعہ پڑھو اور دیاں نو زندہ درگور کرن والے بھی جدو کملی والے دی رحمت آ گئی میرے کریم نبی دے قدمہ تے سچیاں توبہ کر گئے. جدو بیٹیاں ہو جان میرے کریم نبی علیہ السلام دا فرمانے علی شان ہے. میرے کریم نبی علیہ السلام نے فرمایا جدے گھر 3 بیٹیاں ہو جان مفتی صاحب دی لائبریری دے اندر مشکات بھی موجود ہے مرقات بھی موجود ہے در منصور بھی موجود ہے. میں 7 کتاباں جو پڑھے آئے میرے کریم نبی علیہ السلام نے ارشاد فرمایا ریاض الصالحین دے وچ بھی حدیث پڑھی ہے. فرمایا جنہوں اللہ 3 بیٹیاں دے وے پھر انہاں تیناں نو شریعت مطابق جوان کر کے نکاح کرے اس والدین نو حشر دے دیہاڑے میں محمد خود جنت دی بشارت عطا فرماواں گا. اس واسطے میرے ویرو تیاں تو تنگ نہ آیا کرو. او جس گھر وچ بیٹی پیدا ہو جاندی اوتھے اللہ دی رحمت بستی ہے اوتھے رب دیاں عطاواں ہو جاندیاں نے. بیٹیاں نال بھی پیار بڑا کر دے ہو پر یاد رکھیا جے او میرے ویرو بیٹے جائیداد تے وارث بن جاندے جے او تیاں اپنے والدین دیاں لاشاں دیاں وارث بن جاندیاں نے. جدوں تیاں میکے آن کے ماں نظر نہ آوے تیدہ دروازے پیر بادے چندہ ہے پہلے آواز نکل دیئے ہائے میری ماں آج میری ماں ہوندی میں نو سینے لا لے دی. اے دے پچھو نا حاجی مسعود مفتی صاحب کو لوں جدو دی مشیرہ ٹر گئی ہے 3 بچیاں دے سر تے جدو ہاتھ رکھ دینے محمد سمیان دے سر تے ہاتھ رکھ دینے پھر پتہ لگتا ہے ماں ٹر جائے بچیاں نو عید آ جائے عید دے دیہاڑے وچھڑی ماں یاد آ جاندی ہے. عیداں آ جان شبراتاں آ جان کسے نو وچھڑی ماں یاد آ جاندی ہے کسے نو وچھڑے ویر یاد آ جاندے نے کسے نو وچھڑیاں پینا یاد آ جاندیاں نے. گھڑی دے تاجدار میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماندے نے عیداں دے شبراتاں آیا تے سب لوگ گھرانوں آئے او نہیں آئے پھر محمد جڑے آپ ہتھیں دفنا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت علماء حق اہل سنت. بابا جی نا نعرے مراؤ کسی دی ناڑ تے ناڑ چڑھ جاسی اینج بیٹھیں جویں بالکل تازہ بندہ فاتحہ واسطے آیا بیٹھا. تقریرہ مفتی صاحب ہوندی نہیں تقریرہ کرائیاں جاندی ہاں خطیب تقریرہ کردے نہیں تقریرہ کرائیاں جاندی جی ہاں تو تہاڈی خاموشی یہ دس رہی ہے کہ میں دعا منگاواں. ہاں مینوں یہ پتہ چل رہا ہے کہ تہاڈی خاموشی یہ دس رہی ہے دعا جڑی ہے نا وہ منگیے. ہن مینوں دی سر سر کوئی نہیں آندی تے یہ اس طرح ہو نہیں رہا.
اللہ پاک کرے سانو اللہ حضور دی محبت عطا فرمائے. قبلہ مفتی صاحب طفیل بن عامر انہوں کسی پنڈ والن گران آ کے دسیا بھائی اساں مکے گئے ہاں تو اتھے ایک محمد بن عبداللہ نے اعلان نبوت کر دیتا اسی انہوں مان لئیے. طفیل بن عامر میں جدو نہ دسیا نا جی مان لئیے انہاں کیا جی او دا نام کے طفیل بن عامر چونکہ خود آپ عربی دا شاعر سی اور عبرانی زبان دا شاعر سی بڑا سلجھیا بندہ سی پنڈ دا نمبردار سی تو پنڈ والا کیا تیری مرضی تو بغیر تسا نہیں چلنے پر انہیں دا سب انہوں مان لئیے. انہاں کیا مینوں جا لین دیو مکے میں بھی جاواں گا کسی وقت چیک کراں گا. اے آخری صحابی سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم 110 ہجری چنہ دا وصال ہویا. طفیل بن عامر بن واصلہ آخری صحابی رسول سن 110 ہجری چنہ دا وصال ہویا. تو جدو لوگ مدینے اور مکے جاندے سن تے آندے سن آؤ میں وحد رہ گیا جن نے محمد دا مکھڑا ویکھیا میرے کولو پوچھو سونے دے ابرو کیسے سن سونے دی زلفاں کیسیاں سن حضور صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک کیسا سی حضور چل دے کس طرح سن حضور دی زلفاں دا حضور دی داڑھی مبارک کس طرح سی. اے حضرت طفیل بن عامر بن واصلہ اے وہ آخری صحابی رسول نے جدو انہوں پہلی باری پتہ چلیا نا کہ محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت کیتا ہے کہ ذرا میں نے ایک باری مکے جا لین دیو. انہیں صرف نام پوچھیا نام کیے انہاں کہ جی نام ہے محمد. جدو نے لفظ محمد سنیا تو دا جسم جڑا ہے نا کپ کپ کی تاری ہوئی جھٹکا لگا انہیں کیا محمد نام والد عبداللہ والدہ آمینہ انہیں کیا نام دی تشریح دستی ہے کہ سچا ہے. تو جی ڈلے کو کھولو نا جی نام دستا ہے کہ اللہ دا سچا رسول ہے. انہیں کیوں پھر جا کلمہ پڑھ لی انہیں کیا جی تسلی کر لین دیو میرے تو تھوڑی ذمہ داری ایک باری جا لین دیو. اور مفتی صاحب سٹیج والے معزوز ہوں گے باقی پریشان بیٹھے نے واللہ عالم کی بڑھنا تھوڑا میرا ذرا کہو نا ذرا گوڑے تو آچو کی کالو نا کہ سبحان اللہ. اور میں دسن لگا کہ حضور نے پہلی باری حضور دا غلام ویکھن کی میں جا رہے ہیں سبحان اللہ. طفیل بن عامر نے گدے دی سواری تے اپنا پنڈ چھوڑیا پنڈ چھوڑ کے تے مکہ شریف جدو داخل ہون لگا نا حرم شریف دی سرزمین اندر دروازے اگو عتبہ آیا. عتبہ نے آکھیا تو طفیل تے نہیں میرا نا طفیل. انہیں ابو لہب نو اشارہ کیتا اور ابو لہب آیا ابو جہل آیا سارے کافر کٹھے ہو گئے. انہاں کیا یہ نمبردار ہے تے انہیں جڑی گل لگے کر دینی او تے مور لگنی انہوں آکھون اندر اس وقت محمد موجود ہے. انہوں کو طریقہ دسو بو دی آواز نہ سن لے انہوں ویکھ نہ لوے. انہاں کناں چ روں دتی انہاں کیا روں دے لا تاکہ او دے تے نظر نہ پے جائے. دوسری گل انہاں کیتی اکھاں تے کپڑا پا لا اس طرح تاکہ تیریاں نظراں تھلے جھکیاں رہن بس حرم شریف دی زیارت کر کے واپس آ جاؤ. انہیں کہ کون ہے اندر انہیں کہ جادوگر ہے انہیں کہ نام کی انہیں کہ محمد. انہیں کہ لفظ محمد اور جادو دو چیزاں کٹھیاں نہیں ہو سکتی ہیں. میں خود عربی دا شاعر بہرحال انہوں نے مجبور کیتا مجبور کر کے انہیں کناں چ روئی دے دیتی. انہیں کہ ٹھیک ہے میں آواز نہیں سندا تو اسا چھوڑ دیو. اللہ اکبر کبیر حضرات آؤ سینسا کوٹلی تے وسن آلیو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں بس آخری واقعہ میں عرض کرنی ہے پھر ڈولی دی حکم فرمائش بڑا ڈاڈا کلام ہے میں وہ پڑھنا میرے ویر حاجی مسعود صاحب نے حکم دیتا ہے. مفتی صاحب جدو طفیل بن عامر حرم شریف داخل ہویا قدرت دا رنگے وے جدو حرم شریف داخل ہویا حتیم کعبہ دے نال ویکھیا جنوں ملن آیا ہے سونا آمنہ دا نال بیٹھا آیا ہے. طفیل بن عامر دیاں نظراں ٹک گئی نظران جھک گئیاں ایک نظر سرکار دے چہرے تے پارے آئے ایک نظر کعبے ول پارے آئے. طفیل بن عامر سونے دے سامنے اگا ہمت نہیں پھر چلن دی پئی اجے نام نہیں پوچھیا تعارف نہیں دتا لیا اجے نہیں پوچھیا کہ محمد کون ہے انج کعبے ول منہ کر کے آندا نیلی چھت دیا مالکا جنوں میں ملن آیا شالا اے محمد ہوئے شالا اے سونا محمد ہوئے. میرے علی شاہ گولڑے دے شہنشاہ اسلام آباد دی نگری دا بے تاج بادشاہ گولڑے دا شہنشاہ بولے آندا مکھ چند بدر شاہ شانی متھے چمک دلات نورانی کالی زلفت اکھ مستانی مخموری
अखीं मद बरिया तुफैल बिन आमर मेरे करीम नबी दा मुखड़ा वेख रहा है वेंदियां वेंदियां उत्थे नजरां खीरियां हो गईयां उत्थे टिक टिकी ला के वेखी जांदा है हुण दिल विच ख्याल आया एक बारी सोना बोले लब खोले मिठा मिठा बोले मैं आवाज भी सुन लवां तुफैल बिन आमर इतने रश दे अंदर कमली वाले दे चेहरे तो नजर नहीं हटाई बार बार दुआएं करदा पिया रब्बा जिन्हों लभण आया तलाश करन आया जिन्हों मिलन आया शाला ए ही सोना मुहम्मद होवे शाला ए ही मुहम्मद होवे हुण दिल विच ख्याल आया हुण लब खोले जरा बोले जरा मैं दे लफ्ज़ां दी चाशनी सुना मेरे करीम नबी अलैहिस्सलातु वस्सलाम उठे उठ के आप दे दिल विच अल्लाह ने गल पाई सोनिया जरा लब खोल मिठा मिठा बोल मेरे करीम नबी उठने ते लफ्ज़ ए सन इल्लल्लज़ीना सबक़त लहुम मिनल हुस्ना उलाइका अनआम बादो टुरना शुरू किया हजूर कुरान पढ़ रहे हैं फिर पढ़ रहे हैं कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद जदों मेरे करीम नबी ने सूरह इखलास की तिलावत फरमाई तो फैल दोस्ती नु पूछना नहीं पिया दसना नहीं पिया हंज अगे वध के आके सरकार दे कदम छू ले सरकार दे कदमां ते डिग गया ते रो के आंदा केड़ा सोना रब सोने नो बनाया ते सोने दे माण टुट गए सारे मिलके कह लो अल्लाह तुहाडी मेरी हाजरी कबूल फरमाए स्टेज वाले भी सरकार दी नात पढ़नगे तुसां मैं मिलके पढ़नगे केड़ा सोना रब सोने नो बनाया ते सोने दे माण टुट गए रोंदे हबशी नु गल नाल लाया ते सोनिया दे मान टुट गए तो फैल बिन आमर आंदा है मैं करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कदम पकड़ ले अर्ज कीती सोनिया हादा मुहम्मदुर रसूलुल्लाह सोनिया तुसी मुहम्मद अल्लाह दे रसूल हो करीम नबी ने फरमाया इन्नी रसूलुल्लाहि अलैकुम जमीआ मैं अल्लाह दा सच्चा रसूल सारे लोगों वास्ते बन के आया कदमां ते डिग गया है ते रो के अर्ज पिया करदा ए दल मेरा ओ जे चश्मा होए ते मैं मुर्शिद वेखदा रचा सबैर नया ते मैं होर किते वाले भजा मुर्शिद दा दीदार सोना हजरत बाहो ते मैनू लख करोड़ा हजा शरीफैन थे हाथ रखे अर्ज की सोने फिदा का भी व उम्मी या रसूल अल्लाह सोने तो वाकई अल्लाह दा सच्चा रसूल बन के आया मैंने सोने अपना कलमा अता कर दे हजूर दा कलमा पढ़िया हजरत अबू बकर सिद्दीक हजरत उमर पाक हजरत बिलाल दीगर सहाबी रसूल हजूर दे नाल सन ते हजूर मेहमान खाने ले गए उन्होंने खाना शाना खिलाया फरमाया रहना है उन्हें कहा जी हुण ते मेरा दिल करदा ही नहीं जान नूं पिछां हुण ते दिल करदा ही नहीं जान नूं पिछां सुनिया एक सिर्फ मैसेज जेड़ा पिंड वालियां दा लेके आया ना मैं उन्होंने दसना कि अल्लाह दा सच्चा रसूल है हुण ग्रां चले गए वापस कबीला दोस्त के अंदर गए पिंड वाले इकट्ठे होए उन्होंने क्या तो फैल सुना जिस पासे कलिया सी इंज मस्ती छाई हुई चुप करके बैठा कलमा शरीफ दा विरद ज़बान ते जारी है
فرمایا طفیل جدھر بھیجیا سی کی بنیا گل دس. انہیں کہ اللہ جاندا ایڈا سونا رب نے اور بنایا ہی کوئی نہیں. ما رأیت شیئا احسن من رسول اللہ, میری آنکھ نے محمد جیا سونا ویکھیا ہی کوئی نہیں, اللہ نے اور ایڈا سونا بنایا ہی کوئی نہیں. ہاں جی مکھ چند بدر شاہ شانی متھے چمک دلا کے رانی کالی زلفت مستانی. اس پاسے نہیں جانا, چشتی ذوق کوئی نہیں تھے تو بابے فرماندے چشتی ذوق ہوئے تو پھر اتنے کلام پڑھی دے. میرے استاد جڑے سن جی وہ نقش بندی سلسلے شیخ الحدیث سلام مولانا محمد صدیق صاحب نقش بندی مجدی رحمۃ اللہ علیہ, اور 14 مرتبہ آپ نے حضرت ابو بکر صدیق دی زیارت نصیب ہوئی سی جنہیں راتی میں گل سنا رہا سی جی. پاگ مینوں عطا ہوئی حضور سلطان بہو رحمۃ اللہ علیہ دے ویڑے چ. نسبت میری پیر نصیر تاجدار گولڑا دے نال ہے. لو مدینے کی تجلی سے لگائے ہوئے دل کو ہم مت لائے انوار بنائے ہوئے حاضر و ناظر نور و بشر غیب کو چھوڑ شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے اور نام آنے سے ابو بکر و عمر کا لب پر تو بگڑتا ہے کیوں بگڑتا ہے وہ تو پہلو میں سلائے ہوئے ہیں. کیوں بگڑتا ہے کیوں بگڑتا ہے وہ تو پہلو میں سلائے ہوئے ہیں. نامر آ گیا آگے چل کے حدیث پاک میں صحابہ دی شان ہی دینی انشاءاللہ. بس 7 منٹ میرے کو ٹائم باقی ہے, 2 بجے 7 منٹ نہیں جی ہے یہ ٹائم 6 منٹ باقی انشاءاللہ. اتنے انجی ٹائم ہے جی میں روزہ کھولن دا ٹائم ہے. 1 منٹ بھی ایسا اتنے تھلے انشاءاللہ نہیں جانا. سبحان اللہ. نالے جدو پراتا آ جانا فروٹ آ لیا یہ دستیاں با ختم ہو گیا کام. ہن دعا لے پاسے آ گئے. کی نا ہے تساں؟ سبحان اللہ ماشاءاللہ. اللہ سلامت رکھے. پروفیسر صاحب اپنا ایڈوکیٹ صاحب پروفیسر صاحب کانڈ پیچھے حضور ایڈے سونے عالم دی سامنے آنا جی چہرہ دکھاؤ. ہاں کچھ بزرگ آندے کہ کانڈ تے مگر بزرگ بانے چاہیے. کانڈ تے ہاتھ ہو گئے. ہاں جی میرے استاد سن تے ایک باری میں شغل کر بیٹھا ادو سائیکل دا دور سی. میں 1998 دی گل کر رہا. کتنے سال ہو گئے؟ 26 تے 2 28 سال پہلے دی گل کر رہا. تو ترابیاں پڑھان جاندے سن شہر وچ. کوئی گراں سی ایک اوتھے پڑھدے سن. ایک دن میں شرارت سجی میں کہ استاد جی آج سائیکل میں نہیں چلانا. کیوں کی ہویا اگے تو بڑے شوق نہ چلاندا. استاد جی میں تو اج خیال آیا استاداں نو کنڈ ہوندی بے ادبی ہو رہی آج تسی چلانا ہے. وہ اکے بکے کھلوتے آندے نے یار اے ادب رہن دے باقی ادب سارے کردا رہیں تو چلا تینوں اجازت ہے. تیری بے ادبی نہیں ہے تیرا ادب ہی ہے سارا. ہاں جی بزرگاں دا کنڈ پیچھے ہاتھ ہونا ضروری ہے. سبحان اللہ کہہ لو. عالم دین حضور دے غلام. حضور نے فرمایا جن نے میری زیارت کرنی ہوے میری امت دے علماء نو تکیو انہاں نے زیارت کرے جی. 5 ٹائم دی ایڈی ڈاڈی ڈیوٹی کہ 5 منٹ 3 منٹ صرف قاری صاحب وضو کردیاں لیٹ ہو جان زور دی نماز ویلے چول نہیں چول بندہ جس نے دوجی واری سالن کرو نہیں ملنا وہ مولوی تے روپ پڑا. اللہ اکبر ایڈے سونے سچے عالم دین تو پھر پی ایچ ڈی ڈاکٹر. سبحان اللہ. اللہ اکبر. اللہ اور مزید علم میں اضافہ عطا فرمائے جی. ہاں علماء دی قدر کریا کرو. حضور نے کسی نو سند نہیں دیتی جیڑی حضور دے عاشقاں نو اللہ نے حضور نے خود عطا فرمائی. خیرکم من تعلم القرآن وعلم. حضور نے فرمایا میری امت میں سب سے بہتر وہ ہیں جو قرآن سیکھتے ہیں اور قرآن سکھاتے ہیں. ہاں جی یہ میرا ٹاپک نہیں اس پاس چلا گیا تو ٹائم زیادہ ہو جاسی. تو جی طفیل بن عامر نے حضور صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا پنڈ چلا گیا. پنڈ والے پوچھا کی بنے انہاں کہ سونا سچا رسول اللہ دا آ گیا آخری نبی انا خاتم النبیین. حضور نے فرمایا میں آخری نبی ہوں. جڑا مرزے کانے نو اون چون کے چناچے تے وچ تھوڑی جی بھی گل لے آوے نا او کمینہ خود کافر ہو جاندا ہے. تے جڑا ختم نبوت دا نعرہ مارے ختم نبوت دی پاسداری کرے حسین دا نانا آندا او دی کنڈ تے میرا ہاتھ ہے. او دی کنڈ تے میرا ہاتھ ہے جی. طفیل بن عامر انہوں نے پوچھا ہن دسو جی اسی اگر کلے جائیے تے محمد صلی اللہ علیہ وسلم لبنا ہوئے ویکھنا ہوئے تے کی طریقہ ہے؟
ਕਿਵੇਂ ਮਿਲਾਂਗੇ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਕਿਵੇਂ ਪਤਾ ਕਰਾਂਗੇ? ਓਏ ਹੋਏ ਜਿਹੜੇ ਜੁਮਲੇ ਅੱਗੇ ਲਿਖੇ ਨਾ ਚੱਸ ਆ ਗਈ, ਪੜ੍ਹਨ ਦੀ ਚੱਸ ਆ ਜਾਸੀ ਤੁਹਾਨੂੰ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ تو فعل بن امر نشانی دس رہا دا دی نشانی رایت غمامتا تذلہ واذا وقف وقفت واذا سار سارت لا يمر على شجر ولا حجر الا سلم علیہ السلام علیک یا رسول اللہ. فرمایا اگر ہجوم دے اندر گرمی دے اندر جا رہا ہوئے جتھے سونا محمد چلدا جائے گا رایت غمامتا تذلہ باقی لوگاں اتے دھوپ رہے گی محمد اتے بدلہ نے چھان کیتی ہوئے گی. وَإِذَا سَارَ سَارَتْ وَإِذَا وَقَفَ وَقَفَتْ جتھے محمد رکے گا اتھے بدلی بھی اتے رک جائے گی سایہ کرنے آیا. وَإِذَا سَارَ سَارَتْ جتھے سونا پیار چک کے رکھے گا اتھے زمین بھی نرم ہو جائے گی. وَإِذَا سَارَ سَارَتْ لَا يَمُرُّ عَلَى شَجَرٍ وَلَا حَجَرٍ إِلَّا سَلَّمَ عَلَيْهِ السَّلَامُ. فرمایا جھاڑیاں کولو درختاں کولو گزرے گا درختاں دیاں شاخاں محمد اتے جھک کے سلام کرن گیاں پتھراں کولو گزرے گا علیہ السلام علیک یا رسول اللہ. پتھراں وچوں ہی صدا آئے گی صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ. وقت کافی ہو گیا انجا کے نیڑے آؤ جی مفتی صاحب تو ساؤ جی تسی پیچھے ہو جی تسی ایک مثال چھوٹی جی دینی ہے. ہمارا یہ عقیدہ ہے اور ایمان ہے الحمدللہ افضلیت ابو بکر صدیق پہ ہمارا اتنا پختہ ایمان ہے کہ جس کو مصلی رسول پہ حضور کی ظاہری زندگی میں 17 مرتبہ کھڑا ہونے کا شرف حاصل اسے صدیق اکبر کہتے ہیں. جس کے احسانوں کا بدلہ رب نے کائنات میں دنیا میں حضور فرما رہے ہیں سب لوگوں کے بدلے احسان کے میں نے واپس کر دیے ہیں عطا کر دیے ہیں. ابو بکر کا اتنا مجھ پہ اور دین پر احسان ہے کہ قیامت والے دن میرا رب خود ابو بکر کو اس کا درجہ عطا فرمائے گا. یہ جو حجر اسود کے پاس ہم نفل پڑھتے ہیں یہ نفل پتہ کس نے شروع کروائے کس وجہ سے شروع ہوئے؟ حضرت عمر بن خطاب کی وجہ سے یہ شروع ہوئے ہیں. انہوں نے پوچھا حضور سے یا رسول اللہ یہاں کھڑے ہو کر آپ اس پتھر کی کیوں تعریف کرتے ہیں کیوں زیارت کرتے ہیں؟ فرمایا یہ میرے دادا ابراہیم کے قدم لگے اور یہ جنت سے آیا ہے. تو حضرت عمر نے بس اتنی عرض کی یا رسول اللہ اتنا افضل پتھر ہے تو اس کو مصلی نہ بنا دیں یا نماز نہ شروع کر دیں. اس دن ہی اللہ نے قرآن نازل کر دیا وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. آرڈر دے دیتے نہ سونے جے تیرے یار عمر دی صلاح بن گئی تے پھر مصلی بنا دے. یہ جو اذان ہمارے گھر ہوتی ہے اور خرافیوں کے گھروں میں اذان نہیں ہوتی ہے ہمارے والی اس کی وجہ یہ ہے کہ اس کے لفظوں کا انتخاب حضرت عمر بن خطاب نے کیا ہے. اس لیے وہ کہتے ہیں جس کا تعلق حضرت عمر سے ہوگا ہم نہیں کریں گے اور ہم یہ کہتے ہیں کہ جس کا تعلق حضور سے ہو اور پھر عمر کا تعلق اس بات سے جڑ جائے ہمارے وہ سروں کا تاج بن جاتا ہے. ایسے مدینے کی گلی میں حضور جا رہے ہیں بلا تمسیک و تمثیل ڈاکٹر صاحب کے لیے عرض کر رہا ہوں ایسے حضور جا رہے مدینے کی گلی میں ایسے ہاتھ میں ہاتھ ابو بکر کے ہاتھ میں ایسے عمر کے ہاتھ میں حضور کا ہاتھ ہے. مدینے کا چوک آیا حضور کے صحابہ چاروں طرف سے نکل آئے کوئی ہاتھ دیکھ رہا ہے کوئی مصطفیٰ کی پیشانی چوم رہا ہے کوئی قدم چوم رہا ہے کوئی ہاتھ چوم رہا ہے. حضور نے فرمایا کیا بات ہے اتنے تجسس سے کیا دیکھتے ہو؟ عرض کی یا رسول اللہ آپ کے ہاتھوں میں جو ہاتھ ہے یہ پہلی مرتبہ منظر دیکھ رہے ہیں. حضور نے دونوں ابو بکر اور عمر کا ہاتھ لہرا کر فرمایا اعلان فرمایا ہاکذا نبعث یوم القیامہ جیسے کہ آج جوڑی میرے ساتھ آئی حشر کے دن بھی یہ جوڑی ساتھ آئے گی. انا اول من تنشقه القبر ثم ابو بکر ثم عمر. فرمایا حشر کے دن پہلے میری قبر کھلے گی پھر میرے یار صدیق کی پھر میرے یار فاروق کی قبر. ان کو میں نے یہاں نہیں چھوڑا انہوں نے مجھے نہیں چھوڑا قیامت کے دن تک یہ میرے ساتھ ہے قیامت کے بعد بھی میرے ساتھ ہوں گے. حضرات ڈولی نہ ایک شعر کا 2 منٹ لے لیجئے نہ کلو ڈولی نہ شعر پڑھ دئیے. او بہو کلام ہے کی نام توڑے والے چودھری مقبول حسین بابا جی 2 شعر جڑے ڈولی نے تسا سن دے رہے ہو وہ 2 شعر انشاءاللہ پڑھ کے تے پھر انشاءاللہ دعا لے پاسے آنے ہیں. اس ڈولی نا کلام ہے بڑا معروف میرا کلام تو بہت دنیا سننی ہے تواڈے یورپ وچ تے بیرون ملک جو زیادہ لوگ سن کے تے کال کر کے تے پاکستان نا ٹائم لکھانے جویں حاجی مسعود صاحب نے لکھوایا نا اسی طرح ساڈے منڈے نو ٹائم نہیں ملدا تے بچے جدوں کام تو فارغ ہوندے نا بیرون ملکاں چ او پھر بیٹھ کے اپنے وچھڑے بھراواں نو یاد کرنے نے ماں نو یاد کرنے جی تے اے انہاں نو یاد آنی ہے. اس دا پتہ تے انہوں لگنا ہے نا جن نے اپنے جوان بھرا نو چکے چک کے قبرستان لے گیا مرحوم محمد ایاز 5
5 साल दी उम्र है खेडण दे वक्त सन ते भरा हाथां चों निकल गया। हाँ जी चौधरी मकबूल हुसैन ने हथी अपने पुत्र नूं कबर दफन किया। वो जिहड़ी डोली चुकी ना करूँ तो मेरे वीर हाजी मारूफ साहब मुफ्ती मारूफ नुमानी साहब और भाई साद और भाई जुबैर उन्होंने और इन्होंने हाजी मसूद उन्होंने अपनी मशीरा नी डोली जनाजे वाली चुक के कब्रस्तान पढ़ाई। उस डोली नी गल करन लगा। हाँ टुर जाना है रौनका वालड़े ने मेला भरिया भराया रह जाना है तू ते बुलबुला एक पानी दा मेरे वेंदिया वेंदिया रह जाना है किते बंगले किते माड़ियां ने किते संगतां ते किते यारियां ने जदों मौत ने बाजा मारियां ने सब धरिया धराया रह जाना है। किबला मुफ्ती मारूफ साहब अगले मैं आखिरी शेर देन लगा वा बड़ा ही डाडा शेर है। किते जंजा किते डोले ने किते गुडियां ते किते पटोले ने डोली वाले डोली नो ले जाना मेल बैठा बिठाया रह जाना है। मेरे वीरों में उस डोली की गल पिया करना वा शोर घटा दो मैं उस डोली जनाजे वाली की गल पिया करना वा जड़ी मेरे वीर मुफ्ती मारूफ नुमानी साहब ने हाजी मसूद साहब ने भाई सादुरा ने अपनी मसीरा दी डोली जनाजे वाली चुकी होगी फिर आवाज दी होगी मुहम्मद समियान नो ले आओ छोटी बेटी नो ले आओ आखिरी बार अपनी मां दा दीदार कर लवे। उस डोली दी गल पिया करना मां जड़ी हाजी मकबूल हुसैन ने अपनी बेटी दी जनाजे वाली डोली टोरी होगी। मुफ्ती साहब जदों ईद दा दिहाड़ा आउंदा है फिर विछड़ियां मावां याद आउंदियां ने विछड़े वीर याद आउंदे ने जदों ईद दा दिहाड़ा आवे मुहम्मद याद नूं याद करके ओदे वीर भी रोंदे होणगे बाप भी रोंदा होवेगा। ये कलाम सुनदियां सुनदियां किबला किसे नूं विछड़ी मां याद आ जांदी है किसे नूं विछड़े वीर याद आ जांदे ने किसे नूं विछड़ियां भैणां याद आ जांदियां ने। जदों जनाजे वाली डोली मुफ्ती साहब ने अपनी मशीरा दी चुकी होएगी छोटी जही बच्ची कुछ घंटियां दिनां दी मां दे आखिरी वार वखाया होगा मां जा रही है मुहम्मद सुमियान भी आया होगा नाले मां दा आखिरी दीदार कीता होगा नाले आखिया आएगा ले अम्मा वाले रब दे ते मिल ले जांदी वारी इस मिलने नू याद करे सा ते रोसा उमरा सारी मां मरे ते पेके मुकदे वीर मरण वेड़ा वेला मावा बाज मुहम्मद बख्शा उजड़ जांदा जे मेला। मेरे वीरो बड़ियां डाडियां डोलियां जग ते टुरियां पर एडी डाडी डोली किसे नहीं वेखनी जिवें करबला विच इमाम हुसैन दी भैन सैयदा ज़ैनब वीरां दे सिर नेज़ियां दी नोक ते वेंदी रही है। बस गल मुकदी मुकामा तत्ती सीख ते मक्खण पकाउणा बड़ा ही डाडा औखा कम है लाल कोहा के दीन बचाउणा मेरे पीर हुसैन दा। पाक के दुआ करने हाजिरी कबूल फरमाए। हाफिज साहब इन्हें नात पहले पढ़नी सी मेरे भी ज़हन च कोई ना रही अल्लाह मुश्किल सा दो शेर इन्हें दे सुन यही सलाम भी पढ़ देंगे यही दुआ कर खत्म सी दिया चाहता जाता और आज हाफिज जी ऐस हजूर दे गुलाम नूं सुनो अल्लाह पाक दी अज़मैशां ने बड़ियां डाढ़ियां अज़मैशां बहु सुलझाया इन्हां दा सिस्टम सी साउंड सिस्टम इन्हां के ऑडियो सेट बनाया सी अपने बच्चों की रोजी चला रहे सन बच्चा इन्हां दा बीमार हो गया ਇਹਦੇ ਉੱਤੇ ਸਾਰਾ ਕੁਝ ਲਾ ਦਿੱਤਾ ਇਹ ਬੱਚੇ ਦੇ 3 ਆਪਰੇਸ਼ਨ ਹੋਏ ਨੇ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਹੈ ਕਹਿੰਦੇ ਜੀ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਗੋਲੜਾ ਸ਼ਰੀਫ ਜਾਣ ਬੜੀ ਦੇਰ ਤੋਂ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਲੱਗੇ ਸਨ ਗੋਲੜਾ ਸ਼ਰੀਫ ਜਾਣਾ ਕਦੀ ਮੈਨੂੰ ਲੈ ਜਾਓ
ماڑا بندہ کتھوں کرائے پرے جاندے میں کہ چلو اسا جانا ہے واپسی سی راول پنڈی والی سائڈ تو جانا ہے اسا گل رشید تانوں بھیج دیں گے اے اللہ انہاں دی مشکل آسان فرمائے بہت مشکل وقت چ گزر رہے ہیں دو بہناں نبینیاں نو بھی کرن ایک بیوہ ہو کے آ گئی او دے بھی دو بچے انہاں دے سر تے اللہ معاف فرمائے اللہ انہاں دی مشکل آسان فرمائے اللہ نے تے کرم دو شعر حضور دی نعت نے پڑھنے آخری بندے تک انہاں